جناب بالکل چار سطح پشاور جی ٹی روڈ بانے چار سطح کے ولاڑو چار سطح جی ٹی روڈ نہ بالکل تقریباً نیم کلومیٹر فاصلہ کے دا گرین ویلی دا اسلام آباد ہند کے ماحول کلے چلا دے نشتے ہوئے چلے کدا کم دے کے ناستے پارکوں تے جیو گورے دا پکے پارک دگا پکے سوسائٹی دا پارا سیٹ اپ تے دگا مہامک جناب لارے کے بجلی دا سر تا خیو ڈیر خلے کوئی بجلی چ پاکستان کے نشتا روڈ انڈر گراؤنڈ سیوریج سیکورٹی انتظام علی شان جمعہ علی شان پارک بہترین اسلام آباد کیم لاہور کیم چرتے بحریہ کیم دا جی سیکورٹی انتظام برابر دا انتظام دا مالک دا طرف نا کورونا پکی جی کو رینو بحریہ ڈیزائن کورونا سی سی ٹی وی کیمرے بجلی غٹا خبر دے دلہ یو پیکج در کو سوک چھ 8000 روپے میاش ور کے پپلاٹ کے درینی مو مال لو کے یا درو مال لو کے او پا پینزو کے 9000 روپے میاش سنگے جی پیمنٹ ہو کے اقا سات قبضہ والا او دا منی سلپ اگر رسید جکے دو سرے بتاتا مالک دخپل جیب میٹر ہو لگئی جی بجلی میٹر ماحول کتے سے کل سوسائٹی دا 8000 روپے میاش درینی مو مال لے اور درے مال لے پینزو مال لے پا 9000 روپے میاش اور بہترین ماحول کے اور دا سلور کالو کے ستنری تقریباً بلکہ سلور نام جاتی ہر گلے بان اسٹریٹ نمبر بجلی سیکیورٹی سی سی ٹی وی کیمرے اور دن نیو ماحول سوک دا پام ہاؤس دا پار اور کوٹ زیلی غٹلی بالکل اگشتے شے بجلی میٹر پا مالک پا زیمہ جی ڈائریکٹ چسنگ تا فائل والی اقا سات پا تا میٹرو لگی بے بل توار کوا جی دیر خلق پا گدا گیلا کولی شدی کی بجلی شتا یا نشتا شیر کے چاہے خلق تو رسی چی 400 کے 5000 روپے مہانا باندے ڈائریکٹ قبضہ بجلی میٹر مالک لگی جی